سدنا پیراں فقیراں دے ول میاں ساڈا اختلاف نہیں اللہ دے ولی ساڈے سر متھے تے مگر ساریاں کو اعلیٰ تے عرفہ جڑی شخصیت ہے قرآن کو آئے آسمان تے عالم ارواح دے اندر سارے نبیوں کو عہد لیا گیا ساریاں امتوں کو عہد لیا گیا کہ اگر محمد آ جائے تو اپنی شریعت چھوڑ کے محمد دی تابعداری کر لینی ہے آؤ اس پیر نو اس حاجی نو اس مرشد نو اس راہبر نو پکڑیے تے عمل کر کے زندگی قربان کر دئیے بابا جی فرماندے نے تو سدنا پیراں فقیراں دے ول میں سدنا جگاں دے پیراں دے ول سن سن سدنا پیراں فقیراں دے ول میں سدنا جگاں دے پیراں دے ول تو سدنا قبراں مزاراں دے ول میں سدنا نبی دے شہراں دے ول تو سدنا پنگیاں ملنگاں دے ول میں سدنا زبیراں بلالاں دے ول تو سدنا سسیاں تے ہیراں دے ول میں سدنا بدر